ذمہ داری دے لفظ کوئی
جڑی دشمنی ہوئے مرن دے بعد وہ ختم ہوندی ہے زینب کبرا فضا کو بھیجائے ون عمر بن سعد کو آکھ تو ساپڑیا نجس لاشاں دفن کیتی آئے نہ کوئی اجازت دے میں جوانان جنت دے سردار کو دفنا غریب زینب دا انتقال ہویا فضا حسن پہ دی آئی حسن دے لیا فضا دی سجاد تیری بھوکھی کدائی کدائی کہتا دی اما میرا سر دکھدائے کہتا دی اما میرے پیر زخمی آدی سجاد نکل سا تیری بھوکھی دے ماہی تکیے انت المحسن بحق الحسن کریم الاحسان بحق الحسین علیہ السلام میرا اللہ اجد مظلوم دی مظلومیت دے صدقہ مومنین دے دعاؤں کو سجاب کرنا توفیقات جزا فرما مسلمان کو اتحاد و اتفاق